ابراہیم ادھم بلخی بادشاہ، آپ نے تمام ایشوشرف چھڑ کے، بادشاہی چھڑ کے اللہ دی یاد الہی دے وچ مشغول ہو گئے، اللہ دی بندگی اور معرفت حاصل کرنی شروع کر دی. بہت دیر عبادت تو بعد ایک دن آپ دیکھ دے کینے دو آدمی کھڑے نے. حضور نے انہوں نے پوچھا بھئی تسی کون لوگ ہو؟ وہ کہندے جی اسی فرشتے ہیں. آپ نے فرمایا تہاڈے ہاتھ دے وچ کی ہے؟ وہ کہن لگے جی کتاب رجسٹر. کنہاں لوگاں دا؟ وہ کہندے سرکار ہے انہاں لوگاں دا رجسٹر ہے جنہاں نے اللہ نوں راضی کیتا. سرکار نے پوچھیا، کہن لگے بھی دیکھو تا میرا بھی نام ایہدے وچ ہے. انہاں نے پہلے صفحے تو لے کے آخر تک دیکھیا، کہندے سرکار تہاڈا نام اس رجسٹر دے وچ موجود نے. آپ بڑے پریشان ہوئے، بہت روئے، بہت آہ‌فغاں بارگاہ عزتی دے وچ کیتی. پھر سوچ سوچ کے کہندے ابراہیم تو اس اعزاز تو کی لینا، تو اللہ دی عبادت بغیر کسی حیل حجت تو کری. پھر آپ عبادت دے وچ مشغول ہو گئے. پانچ سات دن تو بعد پھر دو آدمی نمایاں ہوئے. آپ تہجد نماز تو فارغ ہوئے، پوچھا تسی کون لوگ ہو؟ وہ کہندے جی اسی فرشتے. آپ نے فرمایا تہاڈے ہاتھ دے وچ کی ہے؟ وہ کہندے جی کتاب جنہاں لوکاں دی. وہ عرض کردے سرکار ہے انہاں لوکاں دی ہے جنہاں تے اللہ راضی ہے. آپ دل دے وچ سوچ دے ابراہیم جنہاں نے اللہ نوں راضی کیتا تو تے انہاں وچ نہیں آیا، جنہاں تے اللہ راضی ہے تو انہاں وچ کس طرح آ سکتا؟ وہ کہندے سرکار تہانوں مبارک ہوگے، جنہاں تے اللہ راضی ہے انہاں وچ تہاڈا سب توں پہلے نام. حضور بڑا خوش ہوئے، فرماؤں لگے اکھاں سامنے روے یہ ناز والا روز عدل تو میری نماز ہو. میں کرا ہر دم میرے من وچ وجدا ساز ہو، میرا یہو سہارا جگ اتے بیڑا مان ہو میرا ناز ہو. رات مرشد دا لکھا ملائی رکھی رب نال ملن دا راز ہو. تسبیح دے اک اک تانے تے، تسبیح دے اک اک تانے تے تو یار دا میت پکاوندا وا. تسبیح دے اک اک تانے تے تو یار دا میت پکاوندا وا. تسبیح دے اک اک تانے تے
ਦਰ ਤੋਂ ਮੰਗਦੇ ਹਾਂ, ਕਿਸੇ ਹੋਰ ਆਸਾਂ ਰੱਖਦੇ ਨਹੀਂ। ਇੱਕੋ ਦਰ ਤੋਂ ਮੰਗਦੇ ਹਾਂ, ਕਿਸੇ ਹੋਰ ਆਸਾਂ ਰੱਖਦੇ ਨਹੀਂ। ਸਾਡਾ ਦੁਨੀਆ ਰਾ ਕਿਉਂ ਡੱਕਦੀ ਏ, ਅਸੀਂ ਦੁਨੀਆ ਨੂੰ ਜਦੋਂ ਡੱਕਦੇ ਨਹੀਂ। ਤੇਰੀ ਪੰਜ ਵੇਲੇ ਸਾਡੀ ਹਰ ਵੇਲੇ, ਤੇਰੀ ਪੰਜ ਵੇਲੇ ਸਾਡੀ ਹਰ ਵੇਲੇ, ਅਸੀਂ ਪਿਆਰ ਕਰਨ ਤੋਂ ਅੱਕਦੇ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਪਿਆਰ ਕਰਨ ਤੋਂ ਅੱਕਦੇ ਨਹੀਂ। ਜਿਸ ਦਿਨ ਦਾ ਮੁੜ ਜਦ ਦੇਖਦੇ ਆ, ਆਪਣਾ ਪਰ ਨਾ ਪਾਉਂਦਾ ਰਹੋ।
ਮਿਲ ਜਾਏਗੀ।